ਤੁਸੀਂ ਹੱਸਦੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਤੋਂ ਡਾਕਟਰ ਰਾਫੀਆ ਸਿੱਦੀਕੀ ਛੁਡਾ ਲਿਆਏ ਹੋ। ਡਾਕਟਰ ਰਾਫੀਆ ਸਿੱਦੀਕੀ ਦੀ ਮਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਖੁਦ ਕਿਹਾ کہ روزانہ جدو امریکی جیل دا دروازہ کھول دیں تو وہ کہندے راتی محمد بن قاسم نہیں سی آیا، راتی نور الدین زنگی نہیں سی آیا تینوں چھڑان، راتی جناب شہاب الدین غوری نہیں سی آیا، محمود غزنوی نہیں سی آیا۔ روزانہ مذاق کر دیں 16 سال ہو گئے کڑی اندر بیٹھی تو کہندے ہن محمد بن قاسم چلیے کسے نہیں آنا تے پتہ کی کہندے بھائی تینوں کیویں چھڈ دیاں؟ انہاں کہا اسی قرآن رکھ دیاں تھلے تے قرآن تے چل کے آپو کنڈی کھول کے دے تو چلی جا۔ او کڑی دے صبر ہوتے بھی جناب اس نے لکھاں سلام اس کڑی دے۔ ایتھے تے لوگ 5000 دی خاطر ایمان راتی ویچے کھدے ہوتے۔ میں نے کہا او جی حضرت صاحب ووٹ تا تو انو لبڑے سن، اصل راتی 5,000 روپیہ تقسیم ہو گیا اور 5000 نہ ایمان ویچے ہی تیرے تو اس کڑی دی گردے راہ نو بھی نہ پہنچدا جڑی 16 سال ہو گئی جیل وچ گل گئی، لیکن انہوں نے کہا نا کدی قرآن دی بے ادبی نہیں کر سکتی۔ تساں کیا کیتا ہے؟ 5,000 دی خاطر راتی ووٹاں تے وک گئے ہو۔ حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا۔ تسی تے برادریاں دے کلمے پڑھے، تساں تے سیاست دانا تے پیپا جناب سیاسی جماعتاں دے کلمے پڑھے، ختم نبوت تو بعد تے گل مک گئی سی، اور انہاں حضور دی عزت تے کی حملے کرنے سن۔ تے اسی تے پوچھن گئے سی 8.5 بندے انہاں شہید کیتے، اجے تے انہاں دیاں نسلاں وی بدبودار ہونا ہے۔ ہاں جی، جنہاں دیاں قبر وچ جاندیاں کلمے وی نہیں پڑھے گئے۔ ہاں جی، یہ پہلی زنانی مری جی تے کلمے نہیں پڑھے گئے قبر وچ جاندیاں، مادر جمہوریت دے کلمے پڑھے گئے۔ رب کتنا غیور ہے، انہیں اپنے حبیب دا بھی نام نہیں لین دیتا تے اپنا بھی نام نہیں لین دیتا۔ ایک گلاں کردے ہو تسی میں حضور دے نال بے وفائی گناہگار کے لیے معافی ہے قیامت والے دن۔ دوزخ وچ کئی لوگ ہونے نا حضور دا نام بھول گئے ہونے تے جبریل جا کے انہاں دے کان وچ کہن گے حضور دا نام لو تاں جان چھٹنی نے۔ اے مولانا انوار اللہ چشتی قادری نے جناب انوار احمدی جی حدیث نقل کیتی، انہاں کہ لوگ بھول جان گے اس عذاب نال حضور دا نام، تے جبریل جا کے کہن گے حضور دا نام لو انج جان کوئی نہیں چھٹنی۔ او جدوں حضور دا نام لین گے تے اللہ تعالیٰ فرما گیا انہوں لیاؤ میرے کول، انہوں لیاؤ نہ میرے نبی دا نام لے لیا۔ گل کوئی کرنے والی تسی آ لینڈ دے مسئلے اجے تک انہاں بیان نہیں دیتا، نہ زرداری دیتا تے نہ نون لیگ دیتا، انہاں اجے تک انہاں دی مذمت بھی نہیں کیتی آ لینڈ دی۔ اور دیو ووٹ اسی تے تانے بالکل انہاں اچھے دوبارہ وزیر اعظم 5ویں باری بھی لیاؤ، ساڈے سر تے کوئی درد نہیں، اسی اج بھی مرنا۔ امام علی مقام کی فرماندے سن لو کانت الابدان انشئت للموت انشئت فقتل سبیل اللہ بالسیف افضل۔ امام علی مقام دا اپنا شعر امام حسین دا فرمایا ہوئے جدو یہ بدن پیدا ہی مرن واسطے ہوئے تو بہتر نہیں کہ بندہ تلوار نال اللہ دی راہ وچ مر جائے۔ اے امام علی مقام دا اپنا شعر ہے۔ ہاں فرمایا جدو یہ طے ہو گیا قبرستان ہے اے بھی بھریا قبرستان، میں کہ سارے جی مٹی ہو گئے، کیوں جی مٹی تو آخر ہونا ہی ہونا ہے نا۔ اب ممتاز قادری بھی قبراں وچ گیا تے علم و دین بھی قبراں وچ گیا، لیکن کئیاں دے جنازے 5000 ہو کے تے ممتاز قادری دی جیلی تصویراں لائیاں کہ جتنی دنیا جنازے چاہی، میں کہ نالے انہوں قاتل کہندے ہو، نالے انہوں دہشت گرد کہندے ہو تے نالے ممتاز قادری دی جنازے دی تصویریں چوری کردے ہو، شرم نہیں آندی؟ پترو وڈے جنازے حکمرانیاں نال نہیں ہوندے، پیسے نال نہیں ہوندے، وڈے جنازے محمد عربی دی غلامی نال ہوندے۔